الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا. سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا صبح تے شام لکھا. بچڑے قرار دیتے جائے بطول دینے بچڑے قرار دیتے جائے بطول دینے نانے دے نقشے والے جانی رسول دینے نانے دے نقشے والے جانی رسول دینے. خود ہی نبی نے رکھے خود ہی نبی نے رکھے جنہاں دے نام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا. سائیں دے نواسے آنو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا. آیتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا آیتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا. دودھ وی جینانو وضو کر کے پیلاوے زہرا دودھ وی جینانو وضو کر کے پیلاوے زہرا. دودھ وی جینانو وضو کر کے پیلاوے زہرا. دوواں شہزاب دے آندی دوواں شہزاب دے آندی ماں دا انعام لکھا لکھا سلام لکھا عالی مقام لکھا لکھا سلام لکھا صبح تے شام لکھا. ہمہ قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات بابرکات واسطے خاص ہے جس رب العالمین نے مینوں اور تہانوں پیدا فرمایا. درود و سلام آقا دو جہاں میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطے۔ عزیز بھائیو، دوستو، بزرگو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات، اللہ دی توفیق خاص نال پھر ایک مرتبہ تہاڈے اس گاؤں دے اندر اللہ رب العالمین نے حاضری دا موقع نصیب فرمایا ہے۔ میں دعا گو ہاں اپنے ان احباب واسطے جنہاں نے اج دے اس عظیم و شان پروگرام دا اہتمام انتظام کیتا۔ اللہ پاک انہاں دیاں محنتاں، کوششاں، کاوشاں قبول فرما لے اور تحصیل فوٹا عباس دی قیادت الحمدللہ تشریف فرمائے۔ ہاں اللہ میرے انہاں بھائیاں دیاں محنتاں قبول فرما لے۔ میں بھائی جان نو عرض کیتا سی کہ میرے کچھ دن تو گردے دے اندر تکلیف ہے تے ذرا مشکل ہو جاندہ ہے۔ رات دیپال پور دے اندر بیان سی، تقریباً ساری رات نہیں سوتے، رات 2:30 بجے سوتے، صبح فجر دی نماز پڑھ کے درس دیتا، سارا دن نہیں سوتے۔ سارے خطیباں تو پہلے آیا تے مرضی تسی اپنی کیتی ہے۔ ہن صبح جمعہ پڑھانا ہے فیصلہ آباد، رات پھر سرگودے بیان کرنا ہے۔ دعا کرو اللہ توفیق عطا فرما دے۔ تفصیلی نہیں، مختصر جیاں باتاں چند معروضات تو صاحب آپ سامنے دے آج میں عرض کراں گا۔ میرے بعد خطیب پاکستان محبوب عوام محترم جناب مولانا نواز عاجز صاحب حفظہ اللہ تعالی خطیب لاہور انشاءاللہ شاندار اور جاندار خطاب فرمان گے۔ میری معروضات تے توجہ فرما لو۔ میرے تو پہلے ماشاءاللہ فضائل صحابہ، شان صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے حوالے نال خطاب ہو چکے ہیں، اور میرے فاضل بھائی برادر اصغر محترم جناب مولانا محمد بلال عابد صاحب، بلال معاذ صاحب حافظہ اللہ بڑے احسن انداز نال صبر شکر دے حوالے نال گفتگو فرما چکے نے۔ میری اج دی معروضات اہل بیت دی عظمت اور شان دے حوالے نال ہوئے گی۔ اہل حدیث دا یہ موقف ہے، بعض لوگ غلط فہمیاں اندر مبتلا نے، کوشش کراں گا اہل بیت دی عظمت بھی بیان ہوئے اور جڑیاں غلط فہمیاں پائیاں جاندیاں نے وہ بھی دور ہو جان۔ بعض لوگاں دا اعتراض ہے بھی وہابی لوگ اہل بیت نو مندے ہی کوئی نہیں، انہاں دی شان بیان ہی نہیں کرتے۔ وہ انشاءاللہ میں بیان کراں گا، اعتراض ختم ہو جائے گا۔ دوسری غلط فہمی اے کہ اہل بیت دے اندر ساڑھے لوگاں نے اے سمجھے ہے اور کچھ لوگاں نے دسیا گیا ہے کہ صرف اہل بیت دے اندر 4 شخصیات، پھر اگے اونا دے عزیز اور اونا دی اولاد جناب علی رضی اللہ تعالی، سیدہ فاطمہ الزہرا، جناب حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین، بس یہ اہل بیت نے حضور۔ حالانکہ بات ٹھیک نہیں ہے۔ ان توجہ فرما لیا جے، میں جڑی بات عرض کرن لگا، میں چاہنا تسی آئے ہو بیٹھے ہو، وقت بھی ضائع نہ ہوئے، کوئی گلاں پلے بھی پہ جان، تواڈے آن دا کوئی مقصد بھی پورا ہو جائے۔ حضور دے اہل بیت 3 قسم دے۔ پہلے نمبر تے نبی پاک دے اہل بیت نبی پاک دیاں بیویاں نے، آقا علیہ السلام دیاں بیویاں اہل بیت نے۔ تسی کسی دے گھر اندر مہمان چلے جاندے ہو، تواڈے گھر وچ کوئی پرونا آ جائے، ہن ایک میں سادہ مثال دے کے گل سمجھان لگا۔ اے جڑا لفظ اہل بیت ہے نا، اہل دا معنی ہوندا ہے والے، بیت دا معنی ہوندا ہے گھر، اہل بیت دا معنی ہے گھر والے۔ کوئی بندہ تواڈے گھر مہمان آ جائے یا تسی کسی دے گھر مہمان چلے جاؤ، وہ کہے بیٹھو پاجی تانوں چاہ پیانے ہاں، پانی پیانے ہاں، وہ اٹھ کے خود کچن وال جائے،
اپنے ہتھاں نال چاہ بنائے تے لیا کے تانوں پیش کرے تے بندہ انہوں کی سوال کرتا ہے بھی بھائی انج لگتا ہے بھی اج گھر والے گھر کوئی نہیں کی کہندے نے بھی گھر والے گھر کوئی نہیں تے گھر والے بھلا کنوں کہہ رہے ہو بھی بھابی گھر یعنی بیوی نو ہی اصل گھر والا کیا جاتا گھر والے بندہ جا رہا ہے رستے کسی بندے نال ملیا او دے نال گڈی اندر اون دی بیوی سوار ہے او دی بیٹی سوار ہے او دا داماد سوار ہے او دے نواسے سوار نے تے رستے جا رہا کوئی بندہ روکدا ہے جناب تے بندہ انہوں دوروں ہی کہندا بھائی جان میرے کو ٹائم نہیں میں کلا نہیں ہاں میرے نال میرے گھر والے موجود نے کون میرے گھر والے یعنی گھر والے سب تو پہلے بیوی نبی پاک دے اہل بیت اندر دوسرے نمبر تے اہل بیت حضور دی اولاد نبی پاک دے بیٹے حضور دیاں بیٹیاں بیٹی نہیں بیٹیاں نبی پاک دیاں ساریاں اہل بیت تیسرے نمبر تے حضور دے او قریبی رشتہ دار جڑے ایمان لے کے آئے سن ایمان لے آنا ضروری جے یہ گل یاد رکھو اہل بیت وچوں بندہ ہوئے تے نبی دی نبوت تے ایمان نہ لے آئے تے او دے اہل بیت وچوں ہون دا کوئی فائدہ نہیں قرآن پاک اندر موجود ہے نبی نوح علیہ السلام دا سکا پتر ہے انہاں دیاں اکھاں دے سامنے پانی دی اندر غرق کر دیتا گیا اہل بیت وچوں سی مگر مشرک سی اللہ فرماندے نے میرے پیغمبر تیرا یہ دن تعلق ہی کوئی نہیں نبی دی نبوت نے ایمان نہیں لے آندہ اللہ دی توحید نو قبول ہی نہیں کیتا نبی لوط علیہ السلام دی بیوی ہے نوح علیہ السلام دی بیوی اہل بیت وچوں ہیں پر ایمان نہیں لے کے آئی اللہ نے مشرک بھی آکھیا تے جہنمی بھی آکھیا اہل بیت وچوں ہونا ہور گل ہے تے ایماندار ہونا ہور گل ہے اہل بیت دی شان ادو ہی ہے جدوں حضور دی نبوت ایمان لے کر کے آن گے آؤ توجہ فرماؤ تیسرے نمبر تے آپ دے او رشتہ دار جڑے ایمان لے کے جنہاں اندر آل عباس نبی پاک دے چچا دا خاندان اور نبی پاک علیہ السلام دے چچا داد بھائی جڑے ایمان لے آئے جناب عقیل اور جناب جعفر طیار رضی اللہ تعالیٰ انہاں دی جڑی آل ہے نا انہاں دے جڑے گھر والے نے اے اہل بیت نے پتہ لگ گیا نا بھی اہل بیت کون نے ہن توجہ فرما لو سب تو پہلے اہل بیت جنے نبی پاک دیاں بیویاں دلیل کی ہے قرآن پاک اندر اے جڑی میں آیت مبارکہ شروع وچ پڑھی ہے نا اے اللہ نے اہل بیت سیت آکھے ہی حضور دیاں بیویاں نو نبی پاک دیاں بیویاں نو مخاطب کیتا آخیا کہ توجہ فرما لو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کر داوے اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اسا نبی پاک دے اہل بیت دے بارے اللہ دا قرآن کہہ رہے اللہ فرماندے نے اہل بیت والیو اللہ دا ارادہ ہے تانوں پاک کرن دا مولا نے اہل بیت نو پاک کیتا وے اللہ نے انہاں نو عزت نال نوازے ہے اللہ نے انہاں نو شان نال نوازے ہے اللہ نے انہاں نو مقام نال نوازے ہے حضرات اہل بیت دا مقام سن دے جانا اہل بیت دی شان کی وے نبی پاک دے کرانے دی عظمت کی ہے پہلی گل توجہ دے نال سماعت فرمانا اس تو وڈی شان کی ہوئے گی سونے اہل بیت دی اللہ نے ہر بندے نو آرڈر دیتا ہی اللہ نے ہر بندے نو حکم دیتا وے مینوں اللہ نے آرڈر دیتا ہے مدنی تو گناہاں دے قریب نہیں آنا اللہ نے تانوں آرڈر دیتا ہے اللہ اکبر لوگو حاجیو تسی گناہ نہ کرے آجے نمازیو تسی گناہ دے قریب نہ آیا جے مولانا خلاق صاحب نو بھی حکم ایسے باپ داوے بھائی آسن صاحب نو بھی حکم ایسے باپ داوے بھائی مطلوب نو بھی حکم ایسے باپ دائے مولانا نواز آجت صاحب نو آرڈر ایسے گل دا دیتا گیا وے اللہ فرماندے نے تسی گناہ دے قریب نہیں آنا گناہ والا کم نہیں کرنا پر اہل بیت دی شان ایوے سوڑیا نبی دے کرانے دا مقام ایوے جدو اہل بیت دیواری آئی اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب
یذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین نے ہر بندے نو حکم دیتا ہے تو گناہ دے قریب نہیں جانا، پر اہل بیت دیواری اللہ نے گناہ نو حکم دیتا ہے تو میرے نبی دے اہل بیت دے قریب نہیں جانا۔ اتنا مقام ایڈا شان اہل بیت دا جنہاں نو اللہ نے پاک کر دیتا ہے، طہارت نال نوازے، عظمت تے شان نال نوازے۔ حضرات پہلے نمبر تے میرے نبی دیاں بیویاں نے، حضور دیاں ساریاں بیویاں پاک نے، میرے نبی دیاں ساریاں بیویاں عظمت والیاں نے، ساریاں بیویاں مقام والیاں نے۔ کون؟ میرے پیغمبر دیاں بیویاں۔ اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں، مومنین جڑے نے نا، مومن بندے، اللہ دے پیارے بندے، ایماندار بندے، وہ اپنی جاناں نالوں زیادہ نبی پاک دی ذات نو ترجیح دیندے نے، یعنی جان نالوں زیادہ میرے نبی دی ذات دے نال پیار کرن والے۔ ازواجہ امہاتہم، تے مومنین دیاں اللہ اکبر نبی دیاں بیویاں نو اساں مومناں دیاں ماواں قرار دیتا وے، یعنی پتہ لگا لوگوں جڑا نبی پاک علیہ السلام دا سچا تابعدار ہے، جڑا صحیح مومن تے مسلمان بندہ ہے نا، 439 دے عباسیاں گردا گرد تو آنے والے سونیا ویراں، اللہ اکبر تحصیل فوٹا باس دے عباسیاں، تحصیل ہرون آباد دے عباسیاں۔ میں جڑی گل کرنا چاہنا توجہ دے سماعت فرمانا، اللہ رب العالمین درس پہ دین دے نے، مولا پیغام پہ دین دے نے، مینوں تینوں اس باب دا پیغام دیتا جا رہا ہے۔ سونیا ویرا توجہ کر دے جانا، غور کرنا، میں جنہاں باتاں دا تذکرہ کرنا چاہنا وا، میں اج جڑا تیری مجلس کے اندر پیغام دے کے جانا چاہنا، اہل بیت دی دا مقام، اہل بیت دی عزت تے اہل بیت دا شان۔ اللہ فرماندے نے مومنو تواڈے تے فرض ہے کہ تسی نبی دیاں بیویاں نو ماواں سمجھیا کرو، نبی دیاں بیویاں دی قدر کریا کرو، ماواں دا حیا کریا کرو۔ تے مینوں سچی دسی نا مومنا، مینوں سچی دسی نا مسلمانہ، جڑا بندہ ماں دا تابعدار نہ ہوے، جڑا بندہ ماں دی عزت کرن والا نہ ہوے، جڑا بندہ ماں نو مندا بولن والا ہوے، ساڈے معاشرے دے اندر اسی اس بندے نو کنا لفظاں دے نال یاد کرنے آ، جڑا ماں نو کتی آ کے، جڑا ماں نو جناب گندے لفظاں دے نال پکارے، او بندہ زمانے دا کمینہ آدمی وے۔ تے جڑا میرے نبی دیاں بیویاں نو مندا بولے، او کتھوں مومن ہو سکدا وے، او کتھوں مسلمان ہو سکدا ہے؟ اللہ فرماندے نے مومن ہی ہوے۔ اللہ نے معیار قائم کر دیتا، مینوں پھر انج بھی کہہ لین دیو نا 439 دیو باسی، اللہ عالم الغیب ہے، اللہ نو پتہ ہے کئی انج دے زمانے دے اندر آن گے، کئی انج دے بھی دنیا اندر پیدا ہون گے، جڑے اپنے آپ نو مومن تے کلوان گے پر نبی دیاں بیویاں نو ماواں نہیں جانن گے۔ اللہ نے معیار بڑھا دیتا ہے، اونی دیر تک مومن پانی نہیں سکدا جنی دیر تک نبی دیاں بیویاں نو ماواں نہ سمجھے گا، انہاں دا ادب حیا نہ کرے گا۔ اللہ اکبر، حضور دیاں بیویاں اہل بیت دے اندر، اللہ اکبر دی دلیل پتہ ہے کی وے؟ اے جڑی قرآن پاک دے اندر اللہ نے اہل بیت دی طہارت دے اندر آیت مبارکہ نازل کی دیئے۔ اللہ اکبر، اگر تسی توجہ کرو نا، اے پیچھوں درس ہی میرے نبی دیاں بیویاں نو دیتا جا رہی ہے، اے تے بیانی نبی پاک دیاں بیویاں نو کیتا جا رہا ہے، اے تے لیکچر ہی میرے نبی دیاں بیویاں نو دیتا جا رہا ہے، اے تے عظمت ہی میرے نبی دیاں بیویاں دی بیان کی جا رہی ہے۔ اگر توجہ کرو نا تے میں تھوڑا پیچھوں تانوں قرآن سنا کے جناب بڑا ایمان دادا کر دے وا۔ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ نے میرے نبی دیاں بیویاں نو مخاطب کیتا، سمجھو ذرا لفظاں تے غور کرو۔ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء، فرمایا اے میرے نبی دیو بیویو۔ نساء عربی زبان دے اندر عورتاں نو آکھیا جاندا ہے، بیویاں نو آکھیا جاندا ہے۔ جے تو اے بھی ایک گل سامنے بھی آندی ہے سونیا ویرا، اللہ اکبر، اللہ نے ایک بیوی نو مخاطب نہیں کیتا، اللہ نے نساء دا جملہ بولیا۔ اللہ نے میرے نبی دیاں ساریاں بیویاں نو مخاطب کیتا۔ جڑے کہن بیوی اکو سی او بھی جھوٹ پہ بول دے نے، جڑے ایک دا ادب کرن تے باقیاں دا حیا نہ کرن او بھی غلط پہ کر دے۔ اللہ فرماندے نے میرے نبی دیو بیویو
بیویو نبی دے گھر دے اندر زندگی گزارنے والی ہو توجہ کرو نا اللہ فرماندے نے تسی عام عورتاں دی طرح نہیں جے عام عورتاں دی طرح نہیں جے اللہ اکبر انج مقصد کائنات دے رب دا اللہ ایک گل سمجھانا چاہندے نے پیغمبر دی ازواج مطہرات نو مولا فرماندے نے جویں تسی عام بیبیاں دی نسبت عظمت تہاڈی زیادہ وے جویں تہاڈا مقام زیادہ ہے اونج تہاڈا کردار بھی چنگا ہونا چاہیے وے جویں تہاڈا شان زیادہ وے اونج تہاڈی جناب سیرت بھی سونی ہونی چاہیے جویں تہاڈا شان زیادہ وے اونج تہاڈا مزاج بھی سونا ہونا چاہیے وے اور اللہ میرے نبی دیاں بیویاں نو جناب خطاب فرما رہے نے ایتھے درس دیتا جا رہا ہے پیغمبر دی ازواج مطہرات نو اج دی میری جناب گفتگو دے اندر ہے درس پلے بن کے رہ جایا جی جا کر کے اپنی بہناں نو یہ درس سنا جا کر کے اپنی بیٹی نو یہ پیغام دے دے جا کر کے اپنی بیوی نو پیغام دے دے یا میرے ویرا اپنی امی نو پیغام دے دے کہ سہیوال تو آن والا ایک پردیسی آیا وے 439 دے اندر رات اہل بیت دی عظمت دے ترانے بول کے گیا وے کوئی پیغام دے کے گیا ہے اہل بیت نال محبت دے دعوے بڑے نے اہل بیت نال پیار دے عقیدت دے نعرے تے بڑے مارے جاندے نے پر اہل بیت دی سیرت تے غور کریا جی اللہ نے اہل بیت نو حکم پتہ ہے کس باب دا دیتا ہے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول اللہ فرماندے نے میرے نبی دیو بیویو اللہ اکبر تسی پاکیزگی والی زندگی گزارو تسی جناب تقوی والی زندگی گزارو کوئی آن والا ان تربیت دیتی جا رہی ہے تربیت مسلمانوں یہ تربیت تو آج گھر جا کے دینی ہے آج اس جلسے وچوں کوئی گل لے کے جانی ہے ایتھوں ایک پیغام نوٹ کر کے لے کے جانا ہے تسی اپنے بچیاں نو جا کر کے اپنیاں بیٹیاں بہناں ماواں نو اپنیاں بیویاں نو درس دینا ہے کہ اللہ نے حکم دیتا ہے اللہ نے حکم اللہ فرماندے نے نبی پاک دیو بیویو میرے نبی دیو ازواج مطہرات گل سنو نا جدوں کوئی تواڈے دروازے تے آ کے جناب دروازہ کھٹکھٹائے کوئی آن والا دروازے تے سلام بلاوے آن والا دروازے تے آ کے بولے تے تسی اگوں جدوں بولنا تے میٹھے لہجے نال نہیں بولنا تسی اگوں نرم لہجے نال نہیں بولنا اودوں نزاکت دے نال میٹھیاں گلاں کوئی نہیں کرنیاں مولا کیوں نہیں کرنیاں اللہ فرماندے نے ہو سکدا ہے کہ آن والے دل دے اندر کوئی برائی دا ارادہ ہوئے آن والے دے دل دے اندر برائی دی بیماری لگی ہوئے تے تہاڈی میٹھی زبان سن کے اون دے دل دے اندر برائی دے خیالات پیدا ہو جاون لوگوں اگر توجہ کرو نا ساڈے معاشرے دے اندر کئی بگاڑ اس سے وجہ کر کے پیندے پے نے کہ بولن والی ٹیلی فون تے بول دیے تے میٹھے انداز نال بول دیے اے جوان اودیاں گلاں دی وجہ کر کے ساری رات سونا گوارا نہیں کردا بولن والی جدوں بول دیے تے بڑی نزاکت دے نال بول دیے تے دیاں نینداں حرام ہو جاندیاں نے نا سونیا اللہ درس پہ دے دے رہے اللہ میرے نبی دیاں بیویاں نو خطاب فرماندے پے نے اللہ فرماندے نے پیغمبر دی ازواج مطہرات کوئی آن والا دستک دے وے نا تے تسی نرم لہجے نال نہیں بولنا بلکہ ذرا سخت مزاج نال بولنا ہے ذرا جناب اللہ اکبر اپنے اندر ہمت لے آ کے بڑی جرأت نال بولنا ہے کہ آن والے نو پتہ لگ جائے کسے غیرت مند باپ دی بیٹی ہے پتہ لگے کسے غیرت مند بھرا دی بہن ہے پتہ لگے کسے غیرت مند شوہر دی بیوی ہے پتہ لگے کسے غیرت مند بیٹے دی ماں ہے اے بولن والی کوئی عام بیوی نہیں ہے اللہ درس پہ دے دے میرے نبی دیو بیویو تسی انج کرنا ہے کو نرم لہجے نال نہیں بولنا بلکہ جناب اپنے لہجے دے اندر سختی پیدا کر کے بولنا ہے کہ او دے دل اندر اگر کوئی برائی ہوے بھی کوئی بیماری ہوے بھی تے او ختم ہو جائے انہوں جرت نہ پوے تواڈے نال دوسری گل کرن دی انہوں خیال نہ آوے کوئی برائی دا انج دا پیارا درس اللہ پہ دے دے رہے اگے مولا فرماندے نے گل سننا توجہ دے نال اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا اگے اللہ نے ایک اور درس دیتا وے اللہ فرماندے نے بولنا جناب سخت لہجے نال ضرور ہے مگر اچھے انداز نال بولنا ہے انج نہیں کہ آن والے نال بدتمیزی کیتی جائے انج نہیں کہ آن والے دے بندہ گل پہ جائے تو ہوندا کون ہے ساڈا دروازہ کھٹکھٹان والا انہوں گالیاں نہیں دینیاں انہوں مندہ نہیں بولنا تہاڈا اخلاق سونا ہونا چاہیے وے اللہ اکبر زبان صاف ستھری ہونی چاہیے
گندا بول نہیں بولنا زبان دے وچوں۔ اگلا درس اللہ نے کی کیتا، اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اللہ رب العالمین فرماندے نے نبی دیو بیویو تسی گھر دی چار دیواری دے اندر رہیا کرو، گھر دی چار دیواری دے اندر زندگی گزارنی ہے۔ مسلمانہ میں تینوں پیغام دیواں گا، اگر میرے نبی دیاں بیویاں نو آرڈر ہے کہ تسی گھر دی چار دیواری اندر زندگی گزارنی ہے، تے میں پوچھنا بابا جی تیری بیٹی بغیر مقصد بازاراں اندر کیوں چل کے وکھاندی ہے؟ میں پوچھنا چاہنا ویرا تیری بہنا بازار دے اندر کیوں بے مقصد پھردی پئی ہے بے پردہ؟ نہ پھرن دیا کر، نہ باہر نکلن دیا کر۔ اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، نبی دیو بیویو گھر دے اندر زندگی گزارنی ہے، گھر دی چار دیواری دے اندر رہ جانا ہے۔ مولا بندے نو مجبوری بھی تے بن جایا کر دیئے، اللہ جی بندے نو بعد دفعہ کوئی ایسی مجبوری بن دیئے گھر دے اندر کوئی جناب فرض موجود نہیں وے، کتے جانا پہ جاندہ وے، کتے غمی خوشی تے اپنے بیگانیاں دے کول اللہ اکبر اپنے محرم دے نال جانا پہ جاندہ وے، بعد دفعہ محرم کوئی مرد کار موجود نہیں ہے، کوئی سودا سلف لین واسطے بازار دا رخ کرنا تے پوے گا۔ اللہ جی پھر کی کریے؟ اللہ فرماندے نے ہاں ہاں میری بندی تینوں اجازت ہے جا سکنی ہے۔ مولا کیویں جانا ہے؟ اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن۔ اللہ رب العالمین فرماندے نے محبوب سونیا اپنیاں بیویاں نو ہی کہہ دیو، اپنیاں بیٹیاں نو ہی کہہ دیو، اور مومناں دی عورتاں نو ہی کہہ دیو، انہاں نو کہو نا جدوں اگر باہر مجبوری دے نال نکلے تے اپنے جو وجود نو ایک چادر نال ڈھانپ کے نکلیا کرن، یعنی پردے دی حالت اندر نکلن۔ ایتھے اللہ نے بڑا بڑا درس دیتا وے۔ اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اللہ فرماندے نے پیغمبر دیو بیویو جدوں مجبوری نال گھروں باہر نکلنا پہ جاوے تے پھر تسی جاہل عورتاں دی طرح ہار سنگار کر کے نہیں آنا، سرخیاں پاؤڈر لا کے نہیں آنا، خوشبوواں لا کے نہیں آنا، ٹکے پا کے نہیں آنا، جھانجراں پیراں چھڑکا کے نہیں آنا۔ اللہ اکبر تبرج نہیں کرنا، تبرج مردان دی شانہ بشانہ ہو کے نہیں چلنا، لوگ نظام دے اندر ماحول نو خراب نہیں کرنا، بلکہ باہر نکلنا پہ جاوے عزت دے نال احترام دے نال پردے دی حالت دے اندر آنا ہے۔ اللہ اکبر درس کنہ نو دیتا جا رہے ہیں؟ میرے نبی دیاں بیویاں نو دیتا جا رہے ہیں۔ اگے اللہ فرماندے نے وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ۔ اللہ رب العالمین فرماندے نے میرے نبی دیو بیویو اللہ اکبر تسی نماز پڑھیا کرو، نماز قائم کریا کرو۔ اور 439 دیا باسیا اگر نبی دیاں بیویاں نو حکم دیتا جا رہا ہے تسی نماز پڑھنی ہے تے پھر تیری بیوی نماز کیوں نہیں پی پڑھ دی؟ اگر نبی دیاں بیویاں نو نماز معاف نہیں ہے پھر تیری ماں نماز کیوں نہیں پی پڑھ دی؟ اگر نبی دیاں بیویاں نو نماز معاف نہیں ہے پھر تیری بیٹی نماز دی پابند کیوں نہیں؟ اگر نبی دیاں بیویاں نو نماز معاف نہیں ہے پھر تیری جناب ہمشیرہ نماز دی پابند کیوں نہیں؟ اللہ اکبر اسلامی ماحول بناؤ اپنے گھراں دا۔ اہل بیت نال محبت دے نعرے مارنے بڑے سوکھے نے سونیا، اور اہل بیت دی سیرت نو اپنانا بڑا اوکھا بھی۔ نبی پاک دیاں بیویاں اللہ فرماندے وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ، فرمایا نماز بھی پڑھنی ہے، اپنے مال دی زکات بھی ادا کرنی، مال تے سپ نہیں بن کے بہ جانا۔ وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ، اللہ رب العالمین فرماندے نے اللہ دی بھی اطاعت کرنی ہے، اللہ دے نبی دی بھی اطاعت کرنی ہے، اللہ دا حکم بھی مننا وے، اللہ دے نبی دا حکم بھی مننا ہے۔ نبی دیاں بیویاں نو اللہ پیاندا تسی میرے نبی دا حکم مننا ہے، تے اج عام دنیا دی بی بی میرے نبی دا حکم ہی نہ مننے، میرے نبی دا فرمان نہ مننے، مینوں کیویں مسلمان مننا؟ نا نا۔ اللہ اکبر حضرات یہ سارا درس دے کے، یہ سارا پیغام دے کے، یہ نبی پاک دیاں بیویاں نو لیکچر دے کے اگے اللہ پتہ ہے کی فرما دے نے؟ اللہ فرما دے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کے رب دے لوگوں اللہ نے درس اہل بیت نو تاں دیتا ہے کہ
اللہ دا ارادہ ہے اہل بیت نو برائیاں تو پاک کر دین دا. اللہ نے اہل بیت نو پاک کیتا وے. اللہ نے اہل بیت نو طہارت نال نوازیا, عظمت تے شان نال نوازیا. سونیا توجہ کرنا, غور کرنا. میں شارٹ کٹ جیاں گلاں کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا. اہل بیت دی بات کر رہا ہاں. سونیا پتہ لگا میرے نبی دیاں بیویاں نو اللہ نے اہل بیت آکھیا وے. اے تے درس ہی میرے نبی دیاں بیویاں نو دتا جا رہا ہے. احادیث دی اندر بھی بے شمار مرتبہ میرے نبی نے فرمایا ہے اللہ اکبر اپنیاں بیویاں نو اہل بیت کہہ کے بلایا. اللہ اکبر میرے نبی دیاں بیویاں دا بھی ادب کرنے, وہ بھی اہل بیت دے نال تعلق رکھدیاں نے, وہ بھی اہل بیت نے, وہ بھی شان والیاں, وہ بھی عزت تے مقام والیاں. اپنیاں ماواں دا حیا کرنا سونیا. پر میرے کو سچی پوچھے نا مسلماناں, اگر سچی پوچھے نا میرے کو نوجواناں, اج تینوں ہر نچن والی دا نام یاد ہے نہیں نام یاد تے اپنیاں ماواں دا نام ہی کوئی نہیں یاد. تینوں ہر گان والی دا نام یاد ہے نہیں یاد. میرے نبی دیاں بیویاں دا یاد نہیں ہے, اپنیاں ماواں دا ہی تینوں پتہ کوئی نہیں ہے. تینوں پتہ نہیں میرے نبی دیاں بیویاں کنیاں سن, تینوں پتہ نہیں انہاں دے نام کی سن. اللہ اکبر اس بندے تے کتنا افسوس ہو سکتا ہے جنہوں اپنی ماں دی شناخت نہ ہوئے, جنہوں اپنی ماں دا پتہ نہ ہوئے. کادا مسلمان ہے, کادا ایماندار ہے. اپنیاں ماواں دے بارے سٹڈی کریا کرو, اپنیاں ماواں دے بارے اللہ اکبر پڑھو تے حدیثاں دے اندر حبیب پاک دے فرمودات دا مطالعہ کر کے ویکھو. میرے نبی دیاں بیویاں سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا, سیدہ امی سودا رضی اللہ تعالی عنہا, سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا, سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا, سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا, سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا, سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہا, سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا. میرے نبی دیاں بیویاں نے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا, سیدہ امی حفصہ رضی اللہ تعالی عنہا, سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا. میرے نبی دیاں بیویاں نے نہ ادب کرنا ہے. ایک دا بھی انکاری بنے گا اللہ دی قسم ہے تو ایمان تو خالی ہو جائے گا. حضور دیاں ساریاں بیویاں دا ادب احترام کرنا ہے. امی خدیجہ بھی عظمت والی, ماں خدیجہ بھی شان والی. میں تے محبت دا اعلان کردہ پیا ملک دے اندر, میں نہ اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی. اماں میرا گڑا ہوں کھل گیا تو تسی ہوں بیٹھے رہنا ہے, تو بجنا نہیں کسی بندے. اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی, زوجہ مصطفیٰ کی حسنین کی ہے نانی. اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی. میرے نبی کے گھر کا سنگار بن گئی ہے, غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے. غم بانٹتی ہے اس کی وہ جو دین کا ہے بانی. اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی. میرے نبی کے لب کی مسکان بن گئی ہے, میرے نبی کے لب کی مسکان بن گئی ہے. تسکین مصطفیٰ کا سامان بن گئی ہے. شرم و حیا کی ملکہ ملک وفا کی رانی. اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی. ہاں لوگوں توجہ کرنا, غور کرنا. حضور دیاں بیویاں اہل بیت دے اندر امی عائشہ بھی شان والی, امی جناب سودا بھی شان والی. ساریاں بیویاں دا ادب احترام کرنا. پہلے نمبر تے حضور دیاں بیویاں اہل بیت اندر, تے میرے نبی دیاں بیٹیاں بھی اہل بیت, بیٹیاں بھی شان والیاں. یاد رکھو پیغام لے جو اج دی مجلس دے وچوں, قسم رب ذوالجلال دی لوگو, میرے نبی دی ایک بیٹی نہیں, ایک بیٹی نہیں, میرے نبی دیاں 4 بیٹیاں. اللہ نے میرے نبی نو اللہ اکبر زیادہ تر
محدثین دے اللہ اکبر فتاوا جات دے مطابق زیادہ تر محدثین دی تحقیق دے مطابق اللہ نے میرے نبی نو 7 بچے عطا کیتے دنیا والے ہو 3 بیٹے عطا کیتے 4 بیٹیاں عطا کیتیاں اللہ دی مرضی سونیا 3 بیٹے بچپن دے اندر اللہ نے واپس لے لے 4 بیٹیاں جوان ہویاں 4 دے میرے نبی نے نکاح کیتے اللہ اکبر پہلی بیٹی میرے نبی دی نام یاد رکھیا جے پلے بن کے رہ جائے جے میری نبی دی سب تو بڑی لختے جگر سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا چوتھی بیٹی سیدہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ میرے نبی دیاں 4 بیٹیاں ساریاں شان والیاں ساریاں عزت والیاں ساریاں مقام والیاں ساریاں مرتبے والیاں ایک دی شان بیان کرنے باقیاں دا مقام کیوں نہیں بیان کردہ ایک دی عظمت بیان کرنے باقیاں دی عظمت بیان کیوں نہیں کردہ ساریاں ہی شان والیاں ساریاں جنت دیاں شہزادیاں سیدہ فاطمہ دی اولاد دا ذکر تے اہل بیت اندر کرنے تے کیوں نہیں سیدہ زینب دے بچیاں دا ذکر کردہ سیدہ زینب میرے نبی دی لختے جگری جنہیں اسلام واسطے اپنا اللہ اکبر بچہ ضائع کرایا وے میرے نبی دی او لختے جگری جنہوں خنجر مار کے زخمی کیتا گیا ہے حضرات میرے نبی دی او لختے جگری سیدہ زینب رضی اللہ تعالی عنہ جنہوں اللہ نے اولاد عطا کی تھی وہ بھی تے میرے نبی دی اہل بیت نے سیدہ امامہ رضی اللہ تعالی عنہ کون ہے سیدہ امامہ میرے نبی پاک علیہ السلام دی نواسی جویں حسنین کریمین میرے نبی دے کندھے تے سوار ہویا کر دے سن انج میرے نبی دی نواسی سیدہ زینب دی بیٹی سیدہ امامہ بھی میرے نبی دے کندھے تے سوار ہوندیاں سن حضرات میرے نبی دی بیٹی سیدہ زینب دا ایک بیٹا سی جنہاں دا نام جناب علی رضی اللہ تعالی اے بھی میرے نبی دا نواسا جدوں بیت اللہ فتح کیتا گیا پوری ذمہ داری دے نال گفتگو کردا پیا جدوں بیت اللہ فتح کیتا گیا جس علی نو میرے نبی نے کندھیاں تے بٹھا کے بیت اللہ دے وچوں بت گرائے نے بت اتارے نے میرے نبی دا نواسا علی سی سیدہ زینب دا لال علی سی حضرات توجہ کرنا سیدہ رقیہ دا نکاح میرے نبی نے جناب عثمان نال کیتا اللہ تعالی نے ایک بیٹا عطا کیتا سی جنہاں دا نام عبداللہ رکھیا سی حضرات دائیں تے حضرت عثمان رضی اللہ تعالی خود دی کنیت ابو عبداللہ رکھی گئی اے بھی تے نبی پاک دا نواسا ہے اے دی عظمت بیان کیوں نہیں کر دیو اے دا مقام بیان کیوں نہیں کر دیو سیدہ ام کلثوم بھی میرے نبی دی لختے جگرے حضرات توجہ کرنا ہاں اس گل نال مینوں اتفاق ہے اے گل میں منن واسطے تیار ہاں میرے نبی نو سیدہ فاطمہ نال محبت کچھ بہتی سی پیار کچھ بہتا سی او دا ریزن میں تیرے سامنے بیان کر دینا او دی وجہ میں تیرے سامنے رکھ دینا جاننا ہے نا مسلمانہ اللہ اکبر جدوں جناب بچیاں دی ماں ٹر جائے نا تے جڑا چھوٹا بچہ ہوندا ہے باپ نو بہتا پیار دینا پیندا ہے باپ نو بہتی محبت دینی پیندی ہے اونج وی دنیا دا دستور ہے جڑا بچیاں چ چھوٹا بچہ ہوے ماپیوں دے نال بہتا پیار کر دے رے بہتی محبت کر دے میرے 4 بچے نے 4 بچے اللہ اکبر 3 بیٹیاں نے تے 1 بیٹا ہے میرے کول اللہ دی توفیق و رحمت دے نال اللہ اکبر بیٹا بھی بڑا پیارا ہے بیٹیاں بھی بڑیاں پیاریاں نے مگر جڑی چھوٹی بچی ہے نا میری میں ان دا نام اللہ دے فضل نال طیبہ رکھیا ہویا ہے اللہ اکبر جنی دیر تک میں رات نو جا کے انہوں اپنے سینے تے نہ لٹا لواں مینوں نیند نہیں چج نال آندی مینوں اودے نال پیار ہی نہ زیادہ ہے مینوں اودے نال محبت نہیں زیادی پچھلے دناں دے اندر اللہ نے مینوں ایک بیٹی عطا کی تھی اللہ نے دتی اپنی رحمت دے نال تے مولا اپنی مرضی نال واپس بلا لئی اللہ اکبر سونے اللہ دی مرضیاں نے میرے بھائی بلال سب کہندے سن اللہ بندیاں نو آزماندے اے اللہ دی مرضیاں نے او دے کے آزما لوے او لے کے آزما لوے او نام دے کے آزما لوے اے اللہ دی مرضیاں نے سونیا تو اللہ دی رضا تے راضی میرے نبی دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی جدوں وفات پائی نا حضرات سیدہ فاطمہ چھوٹی عمر دے اندر سن تے جان دیو نا جدوں ماں مر جائے نا تے چھوٹے بچے نو باپ نو دورا پیار دینا پیندا ہے ماں والا پیار بھی دینا پیندا ہے باپ والا پیار بھی دینا پیندا میں کیویں تیرے سامنے منظر رکھاں کہ باپ نو کیویں بچے نو چھوٹے بچے نو پیار دینا پیندا ہے اگر پوچھے نا مینوں تنہائی دے اندر آ کے میری ماں اودوں فوت
موت ہوئی ہے جدوں میں 2 2.5 3 سال دا سا مینوں میری ماں دی صورت یاد کوئی نہیں میری امی دا چہرہ کس طرح دا سی اللہ اکبر مینوں پتہ نہیں میری ماں دی صورت کنج دی دستی سی ایڈا چھوٹا بچہ سا میں ویکھیا میرا باپ مینوں سینے تے بٹھا کے راتی لوریاں دے کے سوایا کردا سی کہانیاں سنا کے سوایا کردا سی مدرسے دے اندر آپ چھڈن واسطے جاندا سی پیراں چ ٹر کے چھالے بن جاندے سن میں رو پیندا سی ابا جی لوکاں دے بچے پیسے لے کے آندے نے لوکاں دے بچے اپنے جناب نال کرو چیزاں بنوا کے لے کے آندے نے پر ساڈے غربت اینی ہے کہ میرے کول شے ہی کوئی نہیں ہوندی کرایہ تک موجود نہیں ہوندا ساڈے کول سائیکل موجود نہیں میرا پنڈ سائیوال شہر تو میرا بھائی پنڈ 25 کلومیٹر دی مسافرت ہے 25 کلومیٹر اللہ اکبر زیادہ تر 10 کلومیٹر سانو ٹر کے اڈے تے آنا پیندا اتوں کوئی سواری ملتی سی 2 مرتبہ مینوں چنگی طرح یاد ہے میرے ابو جی پیدل 25 کلومیٹر مینوں مدرسے دے اندر چھڈن واسطے آئے ایک دن رستے اندر میرے پیراں چھالے بنے نے میں اپنے باپ دے کول بیٹھ کے رون لگ پیا ابا جی ویکھو نا ساڈے کول شے ہی کوئی نہیں لوگ کول سکوٹر نے تے ساڈے کول سائیکل بھی کوئی نہیں اتنا غربت دا زمانہ ہے میں روئی جانا تے میرے ابا جی رو کے کہندے سن پتر تو غم نہ کر میرا پتر تو پڑھ لے مینوں امید ہے تو سائیکل نو روئی جانا ہے اللہ تینوں گڈیاں جٹا دے گا اللہ تینوں گڈیاں دے چھڈے گا اج او دن آ گئے نے نہ میری ماں ہے نہ میرا باپ ہے پر مینوں او دن چنگی طرح یاد نے میرا باپ میرے واسطے جدوں دعاواں کردا سی میرے وڈے ویراں نوں کہندا سی نا میرے پتر نو کچھ نہ آکھیا جے اے میرا پتر میرا سرمایہ بنے گا اے میرا پتر دین دا دائی بنے گا رات نو ادھی رات تقریر کر کے میں گھر آندا سی میرا باپ مصلی تے بیٹھ کے دعا کردا سی مولا میرے پتر نو دین دا خادم بنا دے اللہ میرے پتر نو دین دا مبلغ بنا دے اللہ میرے پتر دین دی سمجھ عطا فرما دے ماں باپ نو چھوٹے بچے نال بہت پیار ہوندا ہے سیدہ فاطمہ نو ہی فاطمہ نال میرے نبی نو بڑا پیار سی شادی دے موقع تے جدوں سیدہ ام سلمہ نے آکھیا سی فاطمہ ماں میں بھی تیری پیار مینوں بھی تیرے نال بڑا ہے کاش اج تیری ماں خدیجہ زندہ ہوندی تیرے نال محبتاں لڑاندی تیرے نال پیار کردی اللہ اکبر سیدہ فاطمہ زارو کی تار رون لگ پیاں ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے فرمایا آقا جی فاطمہ روئی جاندی ہے میرے نبی آئے نے بیٹی فاطمہ کیوں پی رونی ہے میں علی دیا جداتاں ویکھ کے تیرا نکاح نہیں ہو دے نال کیتا میں علی دا تقوی ویکھ کے نکاح کیتا ہے اور میں محبوبہ علی دی غربت دی وجہ کر کے فاطمہ نہیں روندی پھر فرمایا کیوں پی روندی فرمایا فاطمہ نو امی یاد کرا دیتی گئی ہے فاطمہ نو ماں یاد آ گئی ہے میرے نبی نے اپنی لخت جگر ننی شہزادی اپنی بیٹی اس فاطمہ دے سر تے ہاتھ رکھ کے آقا فرماندے نے فاطمہ غم نہ کر میں تینوں تیرے باپ دا پیار بھی دیواں گا میں تینوں تیری ماں دا پیار بھی دیواں گا محبت میرے نبی نو اس وجہ کر کے سیدہ فاطمہ نال بہتی ہے ناڑے اے تے عظمت دی گل ہے لوگو جنوں اللہ مقام نہ لوا دے سیدہ فاطمہ میرے نبی دی او لخت جگر ہے جنوں اللہ تعالی نے جنت دیاں عورتاں دی سردار مقرر کیتا ہے جدے بیٹیاں نو اللہ نے جنت دے نوجواناں دا سردار بنایا ہے پھر پیار تے بہتا ہوئے گا محبت تے بہتی ہوئے گی کون سیدہ فاطمہ میں نا علی دے گھر دا سنگار فاطمہ کون فاطمہ میرے نبی دے جگر دا ٹکڑا فاطمہ کون فاطمہ میرے دل دا قرار فاطمہ کون فاطمہ مومنہ دے ایمان دی بہار فاطمہ جنت دیاں عورتاں دی سردار فاطمہ کون سیدہ فاطمہ پھر میں نے کہنا پوے گا کہ جیدہ نام فاطمہ حسنین دی امائے جیدہ نام فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھائیں جو رحمتاں دی چھائیں حسنین دی امائیں میرا دین ہے محمد ایمان ہے محمد اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد پر محمد دی جیڑی جائیں حسنین دی امائیں محمد دی جیڑی جائیں
کر. اللہ اکبر. ایتھے آخری پیغام دے کے بات میں اپنی ختم کرنا چاہنا. سونے اللہ دا واسطہ بھی کسی دیاں بیٹیاں نوں دکھ نہ دیا کر, کسی دی بیٹی نوں پریشان نہ کریا کر. میرے نبی فرماندے لوگو فاطمہ تو بذات منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا وے, فاطمہ میرے دل دا قرار ہے. جن نے میری بیٹی فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا. اے فاطمہ نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا. تے میں آخر تے اعلان کروں گا او کڈے ظالم بے ایمان کوفی نے, کنے گندے نکلے, کنے جناب لعنتی بے ایمان نکلے جنہاں میرے نبی دی بیٹی دے اللہ اکبر لختے جگر نو میدان کربلا دے اندر تڑپا دیتا وے. آل نبی دے نال ظلم کیتا زیادتی جاؤ کوفیو لعنتیو, زمانے دی لعنت کھٹی جے. میرے نبی دے نواسے تے ظلم کیتا جے, انہیں میرے نبی دی بیٹی نو ستایا. حضور فرماندے نے انہیں مینوں ستایا, تے جنہیں فاطمہ نو ستایا ہے انہیں تے ڈائریکٹ میرے نبی نو دکھ دیتا ہے. سیدنا فرین کریمین نال جنہاں ظلم کیتا انہاں نے دنیا دی لعنت کھٹی ہے. حضرات نبی پاک دیاں بیٹیاں بھی اہل بیت, حضور دے داماد بھی اہل بیت, او دے اندر جناب عثمان بھی شامل نے, جناب علی بھی شامل نے. اللہ اکبر. سیدہ زینب رضی اللہ خدام دے شور ابو العاص بھی انہاں دے اندر شامل نے. حضرات نبی پاک دیاں بیٹیاں دی اولاد بھی اہل بیت اندر شامل ہے. حسنین بھی اہل بیت نے, حسنین کریمین بھی اہل بیت دے اندر. کون نبی پاک علیہ السلام دے نواسے لے ایک حدیث سناواں تیرا ایمان تازہ ہو جاوے. حسنین دی عظمت میں بیان کردا جاواں, حسنین دی عظمت میں شان دا میں مقام تیرے سامنے رکھدا جاواں. حدیث پاک اندر آندے نبی پاک علیہ السلام دے ادو نواسے گھروں نکلے نے, تے آپس دے اندر جناب گلاں پہ کر دے نے. حسن رضی اللہ تعالیٰ اپنے بھائی حسین نو کہن لگے حسین اج پتہ لگدا وے دوڑ کے کیڑا پہلے جا کے نانا جی دے سینے لگ دے. حضرت حسین فرماندے نے ویرا پھر مقابلہ ہو جائے نا, اج میں نانا جی دے پہلے سینے لگاں گا. حسین حسن فرماندے نے میں پہلے سینے لگاں گا. نبی دے نواسیاں نے دوڑ لا دی تھی ایمان تازہ ہو جائے گا. حدیث سننا اعتراضات ختم ہو جان گے. اے نہ آکھو گے واپی حسنین دی عظمت بیان نہیں کر دے. جو چلدے چلدے نبی پاک دے سینے لگے, دونوں نواسے کٹھے میرے نبی دے سینے لگ جاندے نے. کہ اللہ دے نبی دے سینے لا لیا وے, تے اشارے نے ایک دوجے نو پیاندے نے. حسن میں پہلے اللہ دے نبی دے سینے لگیا. حسن فرماندے نے حسین میں پہلے نانا جی دے سینے لگیا. آپس اندر گلاں ہو رہیاں نے. آقا فرماندے نے کی ہویا ننے شہزادے ہو؟ آقا جی نانا جی ساڈے اندر مقابلہ لگیا سی, دسو نا کیڑا پہلے سینے لگیا. آقا فرماندے نے انج نہیں ہون اپا نچوڑ کر لینے آ. نانا جی کیویں کرنا؟ فرمایا میرے نواسیوں میرے سامنے ذرا کشتی کر کے وکھاؤ, مینوں ذرا گھول کر کے وکھاؤ. جیڑا دوجے نوں گرا لوے گا میں کہاں گا بالکل او دے اندر طاقت زیادہ وے, وہ پہلے میرے سینے آ کے لگیا ہے. محبت دیاں بولیاں پیار دی انداز چلتے پینے سونے. اللہ اکبر. ٹھیک ہے نانا جی تہاڈا آرڈر ہے, ہن بھرا محبت دے آپس دے اندر کلاوے پا رہے نے, محبت دیاں بولیاں بول رہے نے. حضرت حسن حضرت حسین نو گرام دی کوشش, حضرت حسین رضی اللہ تعالی, حضرت حسن اپنے بھائی نال کشتی پہ کر دے رہے. کشتی کردیاں کردیاں امی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے لوگوں نبی پاک بار بار حضرت حسن نو فرماندے نے حسن پیارے آ حسین نو ایتھوں پھڑ لے. خذ یا حسن, اے میرے حسن پیارے حسین دی سجی لب تو پھڑ لے, حسن پیارے حسین دی کمر تو پھڑ لے, حسین دے بازو تو پھڑ لے. اللہ اکبر. تے امی ایسا فرما دیا محبوبہ تسی تے انصاف کرنے والے ہو, تسی تے عدل کرنے والے ہو, مگر میں کی بھی ویکھنی آ نواسے دوویں تواڈے دوویں تانوں پیارے نے, مگر تسی حسن دا ساتھ پہ دے ہو, حسین نو گل کوئی نہیں سمجھاندے. آئے حسین میں تیری عظمت تو صدقے جاواں, حسین میں تیرے مقام تو صدقے جاواں. آقا فرماندے نے ایسا پیاری ہے جو میں ویندا پیا واں او تینوں نظر نہیں آندا. فرمایا آقا جی مینوں نظر کی نہیں پیا آندا. آقا فرماندے نے ایسا پیاری ہے میں جو کہندا پیا سنو تو حسین نو ایتھوں پھڑ لے. کول فرشتیاں دا سردار جبرائیل بیٹھ کے حسین نو کہندا ہے تو حسن نو ایتھوں پھڑ لے. حضرت اوے حسین تے او ہے جنہوں فرشتیاں دا سردار آ کے مشورے پہ دیتا ہے, انہوں فرشتیاں دا سردار. اور اے بھی گل نہ سمجھو کہ حضرت حسن دا شان تھوڑا سی, حسین رضی اللہ تعالیٰ دا شان زیادہ سی جی فرشتیاں دے سردار مشورے دی
کدی سوچیا کر جی اگر میرے حسین نو فرشتیاں دے سردار مشورے دیتے نے تے حسن نو تا نبیاں دے سردار مشورے دیتے حسن نو کنے مشورہ دیتا ہے نبیاں دا سردار مشورے دینا پہ ایک کون نبی پاک دے نواسی حسنین کریمین اللہ اکبر میں آنا حسنین دی شانہ پیاریاں جن جانا دین تمہاریاں کہو سبحان اللہ توڑی جان چھڑا حسنین دی توڑا دل ہی کوئی نہیں چھڑان دے پھر لگے ہو سبحان اللہ کو اچھی نہ حسنین دی شانہ پیاریاں یہ نہ جاننا دین تو ایک میں گل کلیئر کر دیا تسی آکھو حسنین نو مندے نہیں قسم رب ذوالجلال دی اللہ دے کارچ با وضو بیٹھا اے حسنین دی عظمت دے جڑے بول دا پیا میں آدھے امام دی گواہی نہ میں آپ محبت نے لکھے اے میری اپنی شاعری سن لو تو حسنین دی شانہ پیاریاں کہ نہ جاننا دین تمہاریاں او میرے نبی دے پیارے نے او میرے نبی دے پیارے نے زہرا دی اکھ دے تارے نے او میرے نبی دے پیارے نے زہرا دی اکھ دے تارے نے ہر مومن دے دلدار نے او دین دے پیرے دار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمایا تو انہوں دسیا اہل بیت کون نے انہوں دا مقام اور مرتبہ کیے ایڈی گل ہی کافی ہے کہ اللہ نے اہل بیت نو گناہاں تو پاک کر دیتا ہے تے کوئی اٹھ گیا کہ حسین باغی سی تے وہ بھی بے ایمان میں انہوں بھی بے ایمان سمجھنا تے جڑا میرے نبی دے صحابہ نو مندہ بولے میں انہوں بھی بے ایمان سمجھنا ساڑھا پیمانہ ہی بڑا سونا ہے اسی نہ اونا دا صاحب دینے نہ اینا دا اسی آنے نبی دے یار بھی ساڑھی آنکھ دا تارا تے نبی دے نواسے بھی سانو جام تو پیارے گل سن لو پائیاں فرمائش کیتی ہے جاندیاں فرمائشاں کافی ساریاں وقت زیادہ ہے میں سفر بھی کرنا ہے بھائی نے بیان بھی کرنا ہے پھر کدی موقع ملیا تو گلاں کران گے ایک گل سن لو محبت پیار والی سونی چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر روپیہ ایک نہ دیو پر سبحان اللہ چنگی چاہیے دی سونیاں چالاں پیاریاں چالاں والیا اے ایتھے مجمع دی میں گل کیتی ودا جاندے ہوں کرایا ہی نہ دیو مجمع دی گل ہوئی بھی بہت بھی مسیدے بے سپیکر دے آکھیا ہے تے نواں ہی نہ کام پہ جائے گل سن لو توجہ نال سونیاں چالاں پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گودی وچ میری گودی وچ تو کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر ویڑے وچ میرے ویڑے وچ تو کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر چڑھے جوانی خیر دی چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی چڑھے جوانی خیر دی چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکایا کر سونیاں چالاں پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونا اے من موڑا اے چنوی تیرا کھلونا اے سونا اے من موڑا اے چنوی تیرا کھلونا اے ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے باری جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر سونیاں چالاں پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر
یار جب قوم پیغمبر کی اے رہ گئی نہ تے پرچہ ہو جانا ہے اے بڑے بندے ہیں جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی اینا کچھ نہ سیاست دان نہ لانی ہے نہ اینا جوانہ نہ لانی ہے تبدیلی کیویں آنی سن لو جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی دین کو اسلام کو عدل کے نظام کو دین کو اسلام کو عدل کے نظام کو لے کے ہر سو چھائیں گے آقا کے پیغام کو دین کو اسلام کو عدل کے نظام کو لے کے ہر سو چھائیں گے آقا کے پیغام کو لے کے ہر سو چھائیں گے آقا کے پیغام کو جب دل میں صحابہ کی عزت آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی گل سنواری یہ صدق ہے صدیق سے عدل ہے جلال سے صدق ہے صدیق سے عدل ہے جلال سے ہے حیا عثمان سے روب ہے کرار سے ہے حیا عثمان سے روب ہے کرار سے ان چاروں صحابہ کی جب نسبت آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی بس کرو تسی دیتی جانے نے تو میں پڑھی جانے اے میں کہ کئی باری سنائیے نویں تو بول سناوا پیار والے امام تازہ ہو جائے گا جانے 2 منٹ گل مکا دئیے میں اہل بیت دا نوکر ساڈا عقیدہ سن لو جاندے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں ہاں نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کرا میں ساری عمرہ نوکری اس آشیانے دی کرا میں ساری عمرہ نوکری اس آشیانے دی علی حسنین دے زہرا علی حسنین دے زہرا ہے ورثہ اہل ایمان دا ہے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن نچھاور جان کر دے سن تے اہل بیت بھی ہر ویل تم اونا دا بر دے
ویلے دم اونا دبر دے سنگا سن لو اینا وچ کار جڑے آندے لڑائیاں رہی دیا سی نہیں روحا ماؤں بھائیلوں اینا وچ کار رہندہ سی صدا موسم بہاران دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان